انصاف ہے، چاند کے منہ پر چھائیاں میرے مدنی کا چہرہ صاف ہے۔ سارے حضرات بآواز بلند نماز والا درود پڑھو اونچی آواز رات۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید۔ جڑے ساتھی درود شریف پڑھ کے دے تقریر واز کرنا تھے سے قریب قریب تھی ہو، سارے ساتھی نال نال تھی ہو، خیر ہے جڑی خاطر آئے بیٹھے ہیں پچھو دے کیوں بیٹھے ہو، قریب تھی ہو سارے ساتھی، جزاک اللہ، سارے ساتھی قریب تھی ہو۔ یہ نہیں باونا تو بلا اگر کہیں نہیں سننا تو بلی تباہ بھی نہ، بلا بندہ بے ذوق آپ بھی قرآن حدیث پڑھیں دا پہ وہ پڑھن والے انہیں دی توجہ دے ہٹ دی۔ اگر نہیں باونا کہیں ساتھی تھا تو بے شک دکان تے باوے گھر دے اندر باوے کوئی مسئلہ کا نہیں۔ جڑے اتھا میرے بھائی بیٹھے ہوئے آپ اپنے سالے ثواب دکھاتے رہے ہیں، اتھا توجہ نال باسو سبحان اللہ کے سو، اللہ دا ذکر کرے سو، یعنی خاطر آئے ہیں وہ کچھ نہ کوئی فائدہ تھا تھی وے، بھلا ایک باری درود شریف پڑھ کرو سارے ساتھی، جزاک اللہ۔ ناراض بھی نہ تھی وائے، کوئی مہمان حسن والباد جاکر مولوی نے ساڑی بےعزتی کی تھی، اگر تھیٹر دوتے وانج بہو تے تھیٹر اللہ سڑے تو اتھا ساڑی بےعزتی کیا نہیں ہوندی۔ اگر کوئی مولوی ساڑ گنے تو آدھنا سا مہمان سے دور دراز تو گیسے میں مہمانے دا میں بھی احترام کردہ میرے بیرا ہو۔ آپ اتھا ہیں ملتے اللہ تے اللہ دے رسول دا ذکر تھی سی، جوڑتے باسو تو سبحان اللہ کے سو نیت کرتے باسو، اندہ ثواب اللہ ہوں اپنے بانے دے بندے دی روح کو پہنچے سی انشاءاللہ۔ تیرے میرے آمن دے نال کچھ فائدہ تھی وے، اچھی آواز نال درود شریف پڑھ گئے، اچھی آواز نال۔ بھائیو دوستو بزرگو، آج دا پروگرام ایصال ثواب دا پروگرام ہے۔ بھائی محمد ابو بکر صاحب این فانی جان کو چھوڑتے قبر دے مہمان بن چکے، دعا ہے اللہ اپنے اس بانے دی قبر کو جنت دا باغ بڑا میں آکو چاہ آمین۔ علماء کرام کافی تعداد دے اندر تشریف گھنن، انشاءاللہ علماء کرام اپنے اپنے ٹائم دوتے تو اگو قرآن حدیث دی روشنی دے نال بیان فرمیسن، انشاءاللہ خالی جھولیاں گھنتے آئے اللہ دی رحمت دے نال جھولیاں بھرتے ہوئے سو آکھو چاہ سبحان اللہ۔ جتا قرآن پڑھی جے اتھا اللہ دی رحمت وزدی ہے، جتا سونے دا ذکر ہوئے اتھا اللہ دی رحمت وزدی ہے۔ فرمایا اخلاص دے نال اور اللہ دی رضا دی خاطر بندہ چھوٹا جہاں عمل بھی کرے چاہ اللہ ان چھوٹے عمل کو احد پہاڑ کنوی ودھاتے ثواب عطا فرما رہے ہیں۔ فرمایا نیت اور اخلاص دے نال تو تے میں جڑا کم بھی کرنے اخلاص دے نال اور اللہ دی رضا دی خاطر تائیں تے میں جڑا کم بھی کیتا اللہ اون کم کو اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرمیسن، اور چھوٹے تو چھوٹا کم جنہوں تے اللہ دا حکم وے رسول اللہ آکھو چاہ صلی اللہ ذرا اونچی آواز نہ آکھو چاہ صلی اللہ ٹھارتے نبی دے درود پڑھ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مہر ہوئے، سونے نبی دا طریقہ ہوئے، حکم میرے اللہ دا ہوئے، طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہوئے۔ اگر پنڈ دا گنڈھا بھی اللہ دی رضا اور اخلاص دے نال تو دے میں چاہ اللہ کو احد پہاڑ کنو ودھاتے اللہ دا ثواب دے سکتے ہیں۔ آکھو چاہ سبحان اللہ۔ آج میں دو چار گالی کرے سا آپاں جڑی بسم اللہ پڑھ دے ہیں، جو اللہ نے بسم اللہ دے اندر کتنے برکات رکھیں، اللہ نے بسم اللہ دے اندر کتنے کمالات رکھیں۔
یہ بسم اللہ دے اندر اللہ دا نام دے بسم اللہ پڑھو چا اور نیت دیا چا کرو اندہ ثواب اللہ بھائی ابو بکر صاحب دی روح کو پہنچا رہے پڑھو چا بسم اللہ الرحمن الرحیم ہندے اندر 3 مرتبہ اللہ دا نام آئے اللہ آئے رحمان اور رحیم یہ 3 مرتبہ ہندے اندر اللہ دا نام دے اگو اللہ بھی سونا ہے تے اللہ دا نام بھی بولو چا اللہ بھی سونا اللہ دا نام بھی سونا اللہ بھی پیارا اللہ دا نام بھی پیارا اللہ بھی میٹھا اللہ دا نام بھی میٹھا اللہ بھی شان والا اللہ دا نام بھی شان والا اجو شان والے اللہ دیوتے جڑا پائے بسم اللہ پڑھ دے ہیں تے اللہ دا نام دے اج میں جو سامنا چاہتا تو بسم اللہ پڑھ دا ویسے اللہ تیرے معاملات درست فرما رہے سن بسم اللہ پڑھن دے نال فرمایا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام سفر پہ فرمے دے کہ رستے دے اندر قبرستان قبرستان جو گزرن قبر دے اندر عذاب تھی نہ پیا اللہ نے نبی کو دکھایا نبی دا معجزہ نبی واپس آوے جیڑی قبر دے اندر عذاب تھی نہ پیا ہوا قبر جنت دا باغ منی پئیے عرض کرن اللہ کیا وجہ ہے پہلے یہ قبر جہنم دا بالا ہی اور جنت دا باغ بن چکی ہے اللہ فرمائے دا بال ایدی گھر والی نے بال کو مدرسے دے اندر بھیجے استاد دے پڑھ بسم اللہ الرحمن الرحیم تے بال نے پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ فرمائے میرے بلے توتلی زبان دے نال بچہ آدھا بیٹھا اللہ رحمان بھی تو ہوئی تے رحیم بھی تو ہوئی آنکھو چاہو سبحان اللہ رحمان بھی تو تے رحیم بھی تو اللہ فرمائے اندہ بچہ میں کو رحمان تے رحیم آکے اے بسم اللہ پڑھے تے میں اللہ ہی کو عذاب دے وہاں فرمایا جی میں اندہ بچے نے بسم اللہ پڑھئے اللہ عذاب قبر دور فرماتے اللہ نے قبر دے ہوتے رحمت دی چھل بسا دیتی ہے آج تو ہی پڑھتا بسم اللہ تے نیت ایا چکر اللہ اندہ ثواب بھئی ابو بکر صاحب دی روح کو پہنچا دے تو اللہ دی دھرتی تے بیتے اللہ دا ناگن سے اللہ قبر دے ہوتے رحمت نازل فرما رہے سے آنکھو چاہو سبحان فرمایا ہے بسم اللہ الرحمن الرحیم حضرت علی سرک رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائے سونے نبی محمد رسول اللہ آنکھو چاہو صلی اللہ کچھ آواز میاں یہ پانی لئی کھڑا ہوں ہے تو وہ مربع تو آواز ہمدی ہے نبی دو تجرے ویلے درود پڑھن دا ٹائم آونجے وہ عشق دے دعوے کریں دی سونے نبی دے ٹھر دے درود پڑھ تیرے میرے نبی محمد رسول اللہ آنکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیدن حضرت علی روایت کردن فرمایا جنت تے جنت دے اندر ایک محل گھر ہے اللہ نے وہ نور دا گھر بنائی کو دار نور آدن کہ اے ہوا دے اندر اللہ نے کو جنت دے اندر تے ہوا دے اندر کھڑا رہتے ہیں جیرا اللہ آسمان کو بغیر تھمبے دے کھڑا سکتے وہ اللہ بغیر ہوا دے مکان کو بھی کھڑا سکتے سونے علی فرمیدن اللہ نے جنت دے اندر اے نور دا فرمایا گھر کو کھڑا دیتے اندے دروازے وغیرہ بندن سوال کرنے والا سوال کریں دے ادھے سیاں بولا اے تا ہوا دے اندر تے اچھا کھڑے تھیا کوئی رستہ کانی سڑک کانی اندے اندر بندے کی میں ویسن اللہ دے نبی فرمیدن اے بسم اللہ تا پڑھسن اللہ فرمید سے تو سب بسم اللہ پڑھو اللہ انہیں کو اڑاتے جنت دے مکان دے اندر پہنچا رہے سکتے فرمایا بسم اللہ دی برکت نال اللہ رب العزت وہ مکان دے اندر پہنچا رہے سن حضرت علی آنکھو جا رضی اللہ تعالیٰ عنہ فرمایا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن جدہ آیات اتریے بسم اللہ الرحمن الرحیم فرمایا جی محمد دے غلام بسم اللہ پڑھ دے گھڑیان ایمیں پہاڑیں دے کنو میں سنیم آواز یہ پہاڑ بھی بسم اللہ پڑھ دے گھڑیان محمد دے غلام دے گھڑیان اللہ رحمان تے رحیم تو ہی فرمایا پہاڑ بھی آدھے گھڑیان اللہ رحمان تے رحیم تو ہی